الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وعلماء حق أهل سنته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. اہل نظر کے دل کا تارا علی علی، اہل نظر کے دل کا تارا علی علی، دکھیوں کے دل کا سہارا علی علی، بے سہاروں کا سہارا علی علی، بے چاروں کا ہے چارہ علی علی۔ اہل نظر کے دل کا تارا علی علی۔ رحمت نے لے لیا مجھے آغوش نور میں، رحمت نے لے لیا مجھے آغوش نور میں، میں نے کبھی جو رو کے پکارا علی علی، میں نے کبھی جو رو کے پکارا علی علی۔ دکھیوں کے دل کا سہارا علی علی۔ اک کیف اک سرور سا رہتا ہے رات دن، اک کیف اک سرور سا رہتا ہے رات دن، جب سے ہوا ہے ورد ہمارا علی علی، جب سے ہوا ہے ورد ہمارا علی علی۔ اہل نظر کے دل کا تارا علی علی۔ کعبے کے بت گرائے نہیں خود اپنے ہاتھ سے، کعبے کے بت گرائے نہیں خود اپنے ہاتھ سے، حضرت نے مسکرا کے پکارا علی علی۔ حضرت نے مسکرا کے پکارا علی علی۔ اور بڑی پیاری بات، اعظم یہ بخشش کی سند ہے ہمارے پاس۔ میاں اعظم چشتی رحمۃ اللہ علیہ آپ فرماندے نیں، اعظم یہ بخشش کی سند ہے ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا علی، علی۔ ہم ہیں علی کے اور ہمارا علی، اہل نظر کے دل کا تارا علی، علی۔ قابل صد احترام دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا توں بعد امام الانبیاء، سید الانبیاء، والضحیٰ دے مکھڑے والے، واللیل دیاں پیاریاں سوہنیاں زلفاں والے احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ آقا دی خدمت دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد، اللہ تعالیٰ دا جتنا بھی شکر ادا کریے کم ہے۔ رب تعالیٰ نے اک زندگی دی نعمت عطا فرمائی، اس دے اندر اتنا اضافہ فرما جی، اک ہور جمعہ پڑھنا پڑھاونا نصیب ہو گیا۔ اج خاص 21 رمضان شریف، شہادت مولائے علی، روزہ بھی 21واں اور شہادت دے دن مولا علی دا۔ ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لہم الرحمن ودا۔ بے شک جیہڑے ایمان لے آئے، نیک کم کیتے، یقیناً اللہ نے انہاں لئی مومناں دے دلاں وچ محبت پیدا فرما دتی۔ مفسرین کرام لکھدے نیں کہ ایہہ آیت مبارکہ مولا علی واسطے نازل ہوئی، اور اس دے نال اگر اک حدیث پاک بھی میں بیان کر دیاں، میرے تہاڈے نبی امام الانبیاء حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا نے ارشاد فرمایا، منافق کدی علی نال محبت نہیں کرے گا تے مومن کدی بغض نہیں رکھے گا۔ مومن اوہ ہوندا ہے جیہڑا علی نال محبت کردا ہووے۔ مومن کون ہے؟ جیہڑا علی نال، بولو بولو، علی نال محبت کردا ہووے۔ اور منافق کدی محبت نہیں کرے گا، منافق محبت نہیں کرے گا تے مومن کدی بغض نہیں رکھے گا۔ اور یاد رکھو، محبت دی اک علامت ایہہ بھی ہے، جیہدے نال پیار ہووے، جس وی اوہدا ذکر ہووے تے انسان دے چہرے تے خوشی ہووے۔ ایہہ محبت دی اک علامت ہے نا جی۔ اک بندہ آکھے میں اوہناں نال پیار بڑا ہے، لیکن اوہدا جسے ناں آوے، متھے تے وٹ پا جائے، گل بدل جائے، تو پتہ ایہہ لگا اوہنوں پیار نہیں ہے، اوہ زبانی ہے۔ محبت دی ایہہ سب توں بڑا اصول ہے، جتنا بھی پیار ہووے، جسے اوہدا نام آئے گا، اوہدا چہرے تے خوشی آ جائے گی۔ تو مولا علی شیر خدا، علی پاک رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا جیہڑا موضوع شروع کر لئیے، آپ دی ولادت تے با کمال ولادت، آپ دی شجاعت تے کمال شجاعت، آپ دی سخاوت توں کمال سخاوت، آپ دے رشتے توں کمال رشتے، رشتے تو اوہ بھی کمال رشتے، یعنی کہ جیہڑا موضوع بھی شروع کریے، بلکہ اگر انج کہہ لئیے کہ اسلام دے اندر اگر نظر ماریے تے چار چفیرے علی ہی علی نظر آؤندا ہے، علی ہی علی نظر آؤندا ہے۔ اسلام دے اندر علی، اور یاد رکھو، تربیت، تربیت واسطے گود اور تربیت کرن والا اوہ ویکھیا جاندا ہے۔ گود کیہدی ہے، تربیت کیتی کنے؟ مولا علی اوہ ہستی ہے جنہاں دی تربیت ہوئی تے گود مصطفیٰ وچ ہوئی، تے کرن والے امام الانبیاء خود نیں۔ ولادت آپ دی، بڑا مشہور واقعہ، کعبے دے اندر آپ دی ولادت ہوئی۔ سرکار نوں پتہ لگا، میرے چاچے ابو طالب دے گھر پتر ہویا ہے۔ میرے نبی گئے، بڑی خوشی دے نال گئے، میرے چاچے دا بیٹا پیدا ہویا۔ گئے نیں تے سارے غمگین بیٹھے نیں۔ بڑی توجہ نال بات سننا، سارے غمگین بیٹھے نیں۔ میرے نبی نے فرمایا، غمگین کیوں ہو؟ رب نے بیٹا دتا ہے۔ آپ دی چاچی جان جناب فاطمہ بنت اسد کہندیاں نیں، سوہنیا، رب نے پتر تے دتا ہے پر نابینا ہے، اکھاں نہیں پیا کھولدا۔ میرے لجپال پیغمبر نے کہیا، مینوں دیو۔ لجپال پیغمبر نے کہیا، مینوں دیو۔ جس لجپال پیغمبر نے علی نوں ہتھاں تے چکیا، علی پاک نے اکھاں کھول لئیاں۔ علی نے اکھاں کھول لئیاں۔ اگر دنیا تے آئے ہاں، علی دی پہلی نظر گئی تو چہرہ مصطفیٰ تے گئی۔ پہلی نظر گئی تو چہرہ مصطفیٰ تے گئی۔ ہن توجہ، پھر میرے نبی نے اپنے ہتھ مبارک نال غسل دتا۔ پھر میرے نبی نے اپنے لعاب دی گڑتی لائی۔ تے اوہ گڑتی دا اثر کی ہے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، لجپال پیغمبر دے چاچے دے بیٹے نیں اوہ وی، اوہ کہندے نیں، او عبداللہ بن عباس، میرے نبی نے دعا کیتی، مولا، عبداللہ نوں قرآن دا علم عطا فرما۔ عبداللہ نوں قرآن دا علم عطا فرما۔ علم اینا ہے عبداللہ بن عباس دا قرآن دا، کہندے نیں کہ میرا اونٹ جنگل وچ چر رہیا ہووے، اونٹ دی رسی جنگل وچ گر جائے، میں کدی رسی لبھن نہیں گیا۔ میں قرآن کھول لینا، میں قرآن دے وچوں ویکھ لینا رسی کیہڑی جگہ تے پئی ہے۔ ایہہ عبداللہ دا علم ہے۔ ہن سننا، عبداللہ بن عباس کہندے نیں، اک دن علی میرے کول آئے۔ علی آ کے کہندے نیں، عبداللہ۔ میں کہیا، جی پیارے علی۔ کہیا، رات فارغ ایں؟ میں کہیا، جی فارغ ہاں۔ کہیا، رات تشریف لے آئیں، کچھ بہہ کے دین دیاں گلاں کراں گے۔ کہندے نیں، میں عشاء دی نماز پڑھی۔ عبداللہ بن عباس کہندے نیں، میں گیا، اس گڑتی دا کمال ویکھنا، میں اوہ بیان پیا کردا جو سرکار نے پیدا ہوندیاں مولا علی لائی۔ عبداللہ بن عباس کہندے نیں، میں گیا، چن دی چاننی ہے، چن پوری آب و تاب تے اسی دوویں بہہ گئے۔ ہن ذرا غور کرو، دوویں چاچا زاد بھائی وی نیں، دوویں بہہ گئے۔ علی نے سوال کیتا، عبداللہ، سورت فاتحہ دی الحمد دا پتہ ای؟ بولو سہی یار، سورت فاتحہ دی الحمد دا پتہ ای؟ میں کہیا، نہیں، تسی بہتر جاندے ہو، تسی بہتر جاندے ہو۔ کہیا، الحمد دی الف دا پتہ ای؟ الحمد دی الف دا پتہ ای؟ میں کہیا، تسی بہتر جاندے ہو۔ عبداللہ بن عباس کہندے نیں، علی پاک نے الف دی تعریف شروع کیتی۔ 1 گھنٹہ گزر گیا۔ دوجا سوال کیتا، عبداللہ، الحمد دی لام دا پتہ ای؟ میں کہیا، تسی بہتر جاندے ہو۔ کہیا، 1 گھنٹہ لام دی تعریف وچ گزر گیا۔ پھر پچھیا، الحمد دی ہا دا پتہ ای؟ میں کہیا، تسی بہتر جاندے ہو۔ 1 گھنٹہ ہا تے گزر گیا۔ پھر پچھیا، عبداللہ، الحمد دی میم دا پتہ ای؟ میں کہیا، تسی بہتر جاندے ہو۔ 1 گھنٹہ میم تے گزر گیا۔ پھر سوال ہویا، عبداللہ، الحمد دی دال دا پتہ ای؟ میں کہیا، تسی بہتر جاندے ہو۔ کہیا، 1 گھنٹہ پھر دال تے گزر گیا۔ اتنے تک مؤذن نے فجر دی اذان دا اللہ اکبر کہہ دتا۔ صرف لفظ الحمد تے۔ عبداللہ بن عباس کہندے نیں، علی نے ساری رات کڈھی۔ الف کی اے، لام، ہا، میم، دال کی اے؟ عبداللہ بن عباس کہندے نیں، میں گھر چلدا گیا، اس چوں مینوں بہت ساریاں چیزاں نیں جو یاد رہیاں، کچھ میں بھل گیا۔ اگلی بات عبداللہ بن عباس نے کیتی، کہیا لوکو، نبی دا علم اللہ دے علم وچوں، نبی دا علم اللہ دے علم دے وچوں، علی دا علم نبی دے علم دے وچوں۔ عبداللہ بن عباس کہندے نیں، نبی دا علم اللہ دے علم دے وچوں، علی دا علم نبی دے علم دے وچوں، تے ساڈے سارے صحابہ دا علم علی دے علم دے سامنے انج ہے، سمندر ست اکٹھے کر لئے جان، اک قطرہ پانی دا انہاں ستاں سمندر اگے کی حیثیت رکھدا ہے؟ عبداللہ بن عباس کہندے نیں، سارے صحابہ دا علم اک قطرہ ہے، علی دا علم ست سمندر ہے۔ ذرا غور کرو، توجہ کرو، ایہہ عبداللہ بن عباس کہندے نیں، سارے اصحاب محمد دا علم اک قطرے دے برابر۔ ہن ذرا غور کرو، علی دا ہے تے نبی دا۔ عبداللہ بن عباس کی، ایہہ نبی دا۔ تائید حق میں پہلی شہادت علی کی ہے، تائید حق میں پہلی شہادت علی کی ہے، پیغمبری نبی کی، ولایت علی کی ہے۔ تائید حق میں پہلی شہادت علی کی ہے، پیغمبری نبی کی، ولایت علی کی ہے۔ مولد بھی محترم ہے، ولد بھی ہے محترم۔ مولد، جس جگہ پر ولادت ہوئی، مولد بھی ہے محترم، ولد بھی ہے محترم، کعبہ ہے اور جائے ولادت علی کی ہے۔ علی پاک دی عمر مبارک ہوئی 7 سال۔ بچپن گزریا، گود مصطفیٰ دے اندر گزریا۔ میرے نبی نے اعلان نبوت فرمایا، قوم مخالف ہو گئی، قوم نے بڑیاں تکلیفاں دتیاں، قوم طرح طرح دے بدزبانیاں کر کے چلی گئی۔ علی پاک دی عمر 7 سال اے، علی کھڑے نیں، قوم چلی گئی۔ میرے نبی فرمایا، علی، قوم چلی گئی، تسی کیوں نہیں گئے؟ علی پاک جواب دتا، سوہنیا، اوہ نہ منن، اوہناں دی مرضی اے، میں مندا واں، میں مندا واں، تسی اللہ دے نبی ہو۔ میں مندا واں، تسی اللہ دے علی ہو۔ ناصر شاہ کہندا، سورج فلک تے جدوں وی چمکدا اے، لگدا آقا دے پیر دی تلی ورگا۔ جس دے شہر مبارک دا ہر پتھر نظر آوندا ہیرے ورگا۔ جس دے شہر مبارک دا ایہہ ہر پتھر نظر آوندا ہیرے دی ڈلی ورگا۔ ناصر شاہ، کائنات چ آؤنا نہیں، نہ کوئی نبی ورگا، نہ کوئی علی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ ذرا غور کرو، کون علی؟ علی پاک دی زندگی دا میں کہیا کیہڑا حصہ شروع کریے؟ سخاوت ویکھیے، علی ورگی سخاوت کسے دی نہیں۔ سخاوت ویکھیے، ایڈے سخی کوئی نہیں۔ علم ویکھیے، ایڈا وڈا عالم کوئی نہیں۔ علم ویکھیے، ایڈا وڈا عالم کوئی نہیں۔ میرے لجپال پیغمبر نے اپنے علی پاک دے بارے کہیا، أنا مدينة العلم وعلي بابها۔ میں علم دا شہر ہاں، علی اس دا دروازہ ہے۔ پر بلکہ میرے نبی نے اپنے چارے صحابہ دی شان بیان کردیاں کہیا، أنا مدينة السخاء وأبو بكر بابها۔ میں سخاوت دا شہر ہاں، ابو بکر دروازہ ہے۔ وأنا مدينة الشجاعة وعمر بابها۔ میں شجاعت دا شہر ہاں، عمر دروازہ ہے۔ وأنا مدينة الحياء وعثمان بابها۔ میں حیا دا شہر ہاں، عثمان دروازہ ہے۔ وأنا مدينة العلم وعلي بابها۔ میں علم دا شہر ہاں، علی اس دا۔ بولو، بولو، علی اس دا۔ بلکہ آ دوجی حدیث پاک سنو، ایمان تازہ کرو۔ میرے لجپال پیغمبر نے فرمایا، أنا مدينة العلم وأبو بكر أساسها، وأنا مدينة العلم وعمر حيطانها، وأنا مدينة العلم وعثمان سقفها، وأنا مدينة العلم وعلي بابها۔ آقا فرماندے نے، لوکو، میں علم دا شہر ہاں، ابو بکر نیاں ہے۔ میں علم دا شہر ہاں ابوبکر، میں علم دا شہر ہاں، عمر کندھاں اے۔ میں علم دا شہر ہاں، عثمان چھت اے۔ میں علم دا شہر ہاں، علی اس دا دروازہ اے۔ علی اس دا۔ سرکار نے فرمایا، میں علم دا شہر۔ آ ویکھ، کون علی؟ آ تینوں میں پہلے علی دے علم دی گل دساں۔ علی پاک وچ علم کنا اے؟ علی پاک نوں علم اللہ نے عطا کنا کیتا اے محبوب دے صدقے نال؟ سرکار وصال زاری ہویا، وصال زاری ہویا، 10 دن گزرے۔ کنے جی؟ 10 دن گزرے۔ صحابہ روندے نیں، صحابہ روندے نیں، نبی دنیا توں چلے گئے، زاری پردہ کر گئے۔ صحابہ رو رہے نیں۔ 10 دن گزرے، اک اجنبی مسجد نبوی دے دروازے تے آیا، آواز مار کے آہدا اے، السلام علیک یا اصحاب رسول۔ منہ تے اوہنے نقاب کیتا ہویا۔ او نبی دیو غلامو، سلام ہووے۔ نبی دیو غلامو، کیوں پئے روندے ہو؟ نبی دنیا توں چلا گیا، کوئی گل نہیں، نبی دا خدا موجود ہے، شیء قدیر خدا موجود ہے۔ اتنے تک اوہ چلدا چلدا قریب آیا، صحابہ دیاں چیخاں نکل گئیاں۔ قریب ہو کے آہدا، تہاڈے وچوں نبی دا وصی کون ہے؟ وصیت یافتہ کون ہے؟ حضرت ابوبکر صدیق نے مولا علی ول اشارہ کیتا کہ آئے۔ اوہ صحابہ دی جماعت دے وچ بہہ گیا اجنبی۔ جس ویلے بیٹھا، علی پاک نوں نے کہیا، السلام علیکم۔ علی پاک کہندے نیں، وعلیکم السلام۔ اے مدر، اے کھوہ والے، اے مدر، اے کھوہ والے۔ جس ویلے گل ہوئی، اوہنے اپنا ناں سنیا، کھوہ دا ذکر ہویا، مڑ کے ویکھ کے آہدا اے، توں کون ایں؟ توں کون ایں؟ تینوں میرے ناں دا کیویں پتہ اے؟ تینوں میرے کھوہ دا کیویں پتہ اے؟ مولا علی کہندے نیں، پریشان نہ ہو، مینوں آقا نے تیرے بارے سب کجھ دسیا اے۔ بلکہ میرے آقا نے تینوں سلام کیتا اے، میرے آقا نے تینوں سلام کیتا۔ اوہنے سلام دا جواب دتا۔ رو کے آہدا اے، تیرا ناں کی اے؟ کہیا ناں علی اے۔ کہیا نبی نے تینوں میرے بارے چ کی دسیا اے؟ کہیا میں دساں یا توں دسیں گا؟ میں دساں یا توں دسیں گا؟ ہتھ جوڑ کے آہدا اے، نبی دا وصی ایں، توں دس میں کون آں؟ جیہڑا نبی اینیاں گلاں دس سکدا اے، ناں دس سکدا اے، کھوہ دا ذکر کر سکدا اے، میرے بارے دسیا ہوئے گا۔ مولا علی کہندے نیں، اے مدر، تیری عمر 360 سال اے۔ کنی جی؟ بولو، بولو، کنی؟ 360 سال اے۔ توں اپنی قوم وچ رہیا، اپنی قوم وچ رہیا، یکدم میرے آقا دی ولادت باسعادت ہوئی۔ توں آقا دا غلام بن گیا۔ آقا نے اعلان نبوت کیتا، آقا نے اعلان نبوت کیتا۔ توں لوکاں نوں کہیا، لوکو، آخر الزمان نبی آ گیا جے، آخر الزمان نبی آ گیا جے۔ اوہدیاں گلاں شہد توں مٹھیاں نیں۔ سنو، اوہدیاں گلاں شہد توں مٹھیاں نیں۔ اوہ سوہنا ایڈا اے، جیہڑا اوہدا حسن ویکھے تکدا رہ جاندا اے۔ اوہ نبی آیا اے، جیہڑا شراب نوں حرام کہوے گا، جیہڑا سود نوں حرام کہوے گا، جیہڑا قتل و غارت بند کر دیوے گا۔ اوہ نبی آیا جے، جیہدی امت تے پنج نمازاں فرض ہون گیاں۔ اوہ نبی آیا جے، جیہدی امت روزے رکھے گی۔ اوہ نبی آیا جے، جیہدی جناب امت حج کرے گی۔ اوہ نبی آیا جے، جیہدی امت زکوٰۃ دیوے گی۔ آؤ، سارے رل کے چلدے آں، اس نبی دا کلمہ پڑھدے آں۔ تیری قوم نے تینوں مارنا شروع کیتا، مار مار کے، ادھ مویا کر کے تینوں کھوہ وچ سٹ دتا۔ اک ویران کھوہ اے، تینوں سٹ دتا۔ سانوں گمراہ پیا کردا اے، بابا پاگل ہو گیا، بابے نوں سٹو، تینوں نہ سٹ دتا۔ لیکن رب مالک اے، رب خالق اے، رب شیء قدیر اے، میرے اللہ نے تینوں بچا لیا۔ توں کھوہ دے اندر کئی سال رہیا۔ کئی سال رہیا۔ ایدھروں آقا دا وصال زاری ہویا، اودھروں تیری قوم تے عذاب آ گیا، تیری قوم غرق ہوئی، رب نے تینوں کھوہ وچوں باہر کڈھیا، تیرے کناں وچوں غیب وچوں آواز آئی، مڑ۔ او نبی دنیا توں زاری پردہ کر گئے۔ چل ہن مدینہ چل کے انہاں دی قبر تے سلام کر۔ جسے مولا علی اتھے پہنچے، او رو رو قطار رون لگ پیا۔ رو رہیا اے، صحابہ وی رو رہے نیں، رو رہیا اے۔ کہندا، یار، تینوں ایہہ ساریاں گلاں کنے دسیاں نیں؟ ایہہ ساریاں گلاں کنے دسیاں نیں؟ انج پیا بیان کردا ایں جیویں توں میرے نال نال سیں، نال نال سیں۔ مولا علی نے جواب دتا، فرمایا، کوئی ہور نہیں، میرے آقا نے سب کجھ دسیا اے۔ میرے آقا نے، بولو بولو، میرے آقا نے سب کجھ دسیا اے۔ میرے آقا نے دسیا کہ اس طرح بندہ آئے گا، ایہہ اوہدے نال حالت اوہدی پچھے ہوئے گی۔ جسے گل ہوئی، ہتھ جوڑ کے آہدا اے، توں علی ایں؟ ہاں میں علی ہاں۔ میرے چند سوال نیں، انہاں دا جواب وی دے۔ ہاں پچھ، کی سوال نیں؟ پہلا سوال ایہہ وے، او مرد کیہڑا جیہدی ماں کوئی نہیں، جیہدا باپ کوئی نہیں؟ دوجا سوال میرا اے، او عورت کیہڑی جیہدی ماں کوئی نہیں، جیہدا باپ کوئی نہیں؟ تیجا سوال میرا اے، او مرد کیہڑا جیہدا باپ کوئی نہیں؟ تیجا سوال کی جے، او مرد کیہڑا جیہدا باپ کوئی نہیں؟ چوتھا سوال میرا اے، او خدا دا بھیجیا ہویا کون اے جیہڑا نہ انسان اے، نہ فرشتہ اے، نہ چوپایا اے، نہ درندہ اے، لیکن انہیں اک طریقہ دسیا؟ پنجواں سوال، او قبر کیہڑی اے جیہڑا اپنا مدفون نوں، یعنی اپنے وچ دفن ہون والے نوں لے کے قبر پھردی رہی؟ چھیواں سوال میرا اے، او کیہڑا حیوان اے جنے اپنی قوم نوں ڈرایا، لیکن جن او نہیں، انسان او نہیں، فرشتہ وی او نہیں، او کون اے؟ ستواں سوال، او کون اے جنے کھادا بڑا کجھ اے پر پیتا کجھ نہیں؟ اٹھواں سوال، او کون اے، او کیہڑی زمین اے جیہدے تے اک واری دھپ پئی، پھر قیامت تک نہیں پوے گی؟ نواں سوال میرا اے، او جمادات، او کیہڑا اے جنے زندہ نوں جنم دتا؟ جمادات، لوہا، تانبا، پتھر، او کیہڑا اے جنے زندہ نوں جنم دتا؟ جناب، 10واں سوال، او کیہڑی عورت اے جنے دن گھڑیاں وچ بچے نوں جنم دتا؟ 11واں سوال، او دو ساکن کیہڑے نیں جیہڑے کدی متحرک نہیں ہوئے، اتھے ہی کھڑے نیں، جنہاں حرکت نہیں کدی کیتی؟ 12واں سوال میرا اے، او دو متحرک کیہڑے نیں جیہڑے کدی ساکن نہیں ہوئے، جیہڑے کدی کھڑے نہیں ہوئے؟ 13واں سوال علی میرا اے، او دو کون نیں جیہڑے محبت ہی کردے نیں، کدی ناراض نہیں ہوئے؟ او دو کون نیں جیہڑے ناراض ہی رہندے نیں، کدی صلح نہیں ہوئی؟ 15واں سوال میرا اے علی، شیء کی اے؟ 16واں سوال میرا اے علی، لا شیء کی اے؟ 17واں سوال میرا، سب توں حسین سوہنی شے کیہڑی؟ 18واں سوال میرا اے، سب توں بری شے کیہڑی؟ 19واں سوال میرا اے، رحم وچ، عورت دے رحم دے اندر جسے تخلیق انسان دی ہوندی، سب توں پہلے کی بندا اے؟ 20واں سوال اے وے، جسے بندہ قبر وچ جاوے، قبر وچ چلا گیا، او جسم دا کیہڑا حصہ جیہڑا اینڈ تک رہوے گا، دیر پا رہوے گا؟ 20 سوال ہو گئے علی تے۔ کنے جی؟ 20 سوال ہوئے۔ میں کہنا نہ لکو، علی توں وڈا مفتی کوئی نہیں، علی توں وڈا محدث کوئی نہیں، علی توں وڈا پیر کوئی نہیں۔ علی پاک نے کہیا، سن پہلا سوال، جیہدا ماں تے باپ کوئی نہیں، او جناب آدم اے۔ اچا کہو یار۔ او ماں عورت جیہدا ماں باپ کوئی نہیں، او ماں حوا اے۔ او مرد جیہدا باپ کوئی نہیں، جناب عیسیٰ اے۔ ایہہ سوال تے بڑے ہر بندہ جاندا۔ اگلے سوال، اوہ کون اے خدا دا بھیجیا ہویا، جنہے جناب طریقہ دسیا؟ انسان اوہ نہیں، فرشتہ اوہ نہیں، حیوان وی اوہ نہیں، چوپایا اوہ نہیں، درندہ اوہ نہیں۔ کی اے؟ علی پاک مسکرا کے کہیا، اوئے اوہ کاں اے۔ اوہ جنہے ہابیل تے قابیل نوں چونج مار کے دسیا سی قبر کڈھنی کیویں، فبعث اللہ غرابا۔ اوہ کاں اے، کوا، جنہے آ کے طریقہ دسیا سی، اینج دب لو۔ پنجواں سوال، اوہ قبر کیہڑی جیہڑا مدفون لے کے چلدی رہی؟ کہیا یونس علیہ السلام والی مچھی اے۔ آپ پیٹ وچ سن، اوہ دریا سمندر وچ چلدی رہی، چلدی رہی۔ چھیواں سوال، اوہ حیوان کیہڑا جنہے قوم نوں ڈرایا؟ نہ جن اے، نہ انسان اے، نہ فرشتہ اے۔ علی پاک نے کہیا، مدثر، سورۃ نمل ویکھ، اوہ سلیمان دا لشکر پیا آندا اے۔ اک کیڑی باقی کیڑیاں نوں آکھن لگی، او میرے قبیلے والیو، آپو اپنیاں رڈاں وچ چلے جاؤ، سلیمان دا لشکر پیا آندا جے، کتے پیراں ہیٹھ آ کے ماریاں نہ جائیو۔ اوہ حیوان اے جنہے قوم نوں ڈرایا، اپنی قوم نوں۔ ایہہ قرآن چ نا 19واں سپارہ سورۃ نمل۔ اوہنے کہیا، او کیڑیو، سلیمان دا لشکر پیا آندا، کتے بے خبری چ نہ ماریاں جائیو۔ اچھا، کہیا جناب اوہ ستواں، جنہے کھادا بڑا کجھ، پیتا، بولو سہی، پیتا کجھ نہیں۔ کھادا ہے پر پیتا کجھ نہیں۔ کہیا اوہ موسیٰ دا ڈنڈا، عصا، سوٹا اے، جسے سٹیا سپ بن گیا، باقی سپاں نوں کھا گیا۔ تے فیر سوٹے دا سوٹا، کھادا ہے پر پیتا کجھ نہیں۔ کہیا جناب اٹھواں سوال، اوہ زمین کیہڑی جیہدے تے اک واری دھپ پئی، فیر جناب قیامت تک دھپ نہیں پوے گی، دھپ نہیں پوے گی۔ کہیا اوہ دریا، اوہ سمندر جسے موسیٰ ٹردے ہون، موسیٰ نے ماریا عصا، ایدھر دا پانی ایدھر رک گیا، ایدھر دا پانی ایدھر رک گیا۔ قوم بنی اسرائیل وچوں لنگھ گئی، پانی جڑ گیا۔ اس تے اک واری دھپ پئی، قیامت تک نہیں پینی، کیوں؟ پانی پیا چلدا اے۔ جناب، نواں سوال، جمادات کیہڑا جنہے زندہ نوں جنم دتا اے؟ وی قرآن دا فیصلہ۔ صالح علیہ السلام دی اونٹنی پہاڑ وچوں پیدا ہوئی۔ کہیا اوہ صالح علیہ السلام دی اونٹنی اے۔ کہیا 10واں، اوہ عورت جنہے تنے گھڑیاں وچ بچے نوں جنم دتا۔ کہیا اوہ جناب مریم نے، پہلی گھڑی وچ حمل ہویا، دوجی گھڑی وچ جناب درداں لگیاں وضع حمل دیاں، اور تیجی گھڑی دے وچ جناب عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی۔ ایہہ جناب مریم نے۔ کہیا اوہ دو ساکن جیہڑے کدی حرکت نہیں کردے، متحرک نہیں ہوئے۔ کہیا اک زمین اے، دوجا آسمان اے۔ اوہ دو ساکن، دو متحرک، حرکت کرن والے، جیہڑے کدی رکے نہیں۔ اوہ کون نے؟ 12واں سوال۔ کہیا اک چن اے، دوجا سورج اے۔ چن وی گھمدا اے تے سورج وی گھمدا رہندا اے۔ کہیا اوہ دو کون نے جیہڑے محبت رکھدے نے، کدی ناراض نہیں ہوئے؟ دو کون نے جنہاں دی پیار ہی پیار اے، ناراض نہیں ہوئے؟ فرمایا، اک جسم اے، دوجی روح اے۔ اوہ دو ناراض جیہڑے کدی راضی نہیں ہوئے، کہیا اک موت اے، دوجی زندگی اے۔ کہیا جناب 15واں سوال، شیء کی اے؟ کہیا ایہہ مومن اے۔ لا شیء کی اے؟ 16واں سوال، فرمایا کافر اے۔ شیء مومن اے، لا شیء کافر اے۔ کہیا جناب 17واں سوال، 17واں سوال، سب توں سوہنی شے کیہڑی؟ سب توں سوہنی شے کیہڑی؟ کہیا سب توں سوہنی اللہ نے انسان دا چہرہ بنایا۔ سب توں سوہنا بنی آدم دی صورت رب نے بنائی۔ 18واں سوال، سب توں بری چیز کی اے؟ علی پاک نے کہیا، سب توں بری چیز اے بغیر سر منہ توں دھڑ ہونا۔ کوئی وی شے اوہدا سر وڈھیا ہووے، کیڈی بری لگے گی۔ کیا 19واں سوال، کیا رحم دے وچ سب توں پہلاں کی پیدا ہوندا اے؟ فرمایا، شہادت والی انگلی، شہادت والی انگلی۔ 20واں سوال، اوہ کیہڑا حصہ اے جیہڑا قبر وچ دیر تک رہوے گا؟ بعض نے ریڑھ دی ہڈی لکھیا اے، بعض نے سر دی کھوپڑی لکھیا اے۔ ایہہ دو چیزاں نیں جیہڑی قبر چ دیر پا زندہ رہن گیاں۔ جس علی جواب دیندے گئے، مضر اٹھدا آیا، مضر اٹھدا آیا، علی دا متھا چمن لگ پیا، علی پاک دا متھا چمن لگ پیا۔ صحابہ اٹھے، علی پاک دی پیشانی چمی۔ علی پاک نوں مضر کہندا اے، علی، میں نبی دے روضے تے لے چلو۔ ہن بڑا وڈا مسئلہ حل پیا ہوندا جے، سنو۔ نبی دے روضے تے جانا شرک ہوندا۔ علی توں وڈا مفتی کوئی نہیں، محدث کوئی نہیں، مفکر کوئی نہیں، علی توں زیادہ قرآن جانن والا کوئی نہیں، علی توں زیادہ حدیث جانن والا کوئی نہیں۔ علی فرماندے، مضر، نہ، نہ، روضے رسول تے نہ جاویں، شرک ہو جائے گا۔ پر نال چلے، صحابہ دی جماعت نال گئے، سرکار دے سامنے کھڑا۔ ذرا غور کرو، منظر کیسا کہ صحابہ نال نیں، مضر جیہڑا اینا عرصہ سرکار دی محبت وچ روندا رہیا، روضہ رسول دے سامنے کھڑا اے، رو رہیا اے، رو رہیا اے، روندا روندا بہہ گیا۔ علی پاک فرماندے نیں، صحابہ، مضر نوں ایتھے چھوڑو، باہر چلو۔ باہر نکلے، پچھیا، علی، باہر کیوں کڈھ کے لے آئے ہو؟ کیا اینوں تھوڑی دیر گلاں کر لین دیو، کیونکہ ایہدا وقت آخری اے، ایہدا وقت آخری اے۔ تھوڑی دیر توں بعد صحابہ اندر گئے۔ مضر دی موت کیویں؟ اوہنے چہرہ اپنا روضہ رسول تے رکھیا، قبر پاک تے چہرہ، لتاں تھلے نیں، لما پیا، اوہدی روح پرواز کر گئی۔ مولا علی فرماندے رہے، اینوں چک کے لے آؤ۔ غسل ہویا، کفن ہویا، اوہدا جنازہ پڑھیا گیا۔ صحابہ سوال کیتا، علی، ایہہ ساریاں گلاں تہانوں کیوں؟ فرمایا، میں نبی دس گئے سن، میں نبی دس گئے سن۔ کہنا پوے گا، گواہ مدینے کی ہر گلی ہے، گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ گواہ مدینے کی ہر گلی۔ انج نہیں، انج نہیں، شوق پیدا ہووے۔ گواہ مدینے کی ہر گلی۔ ٹھہری، ٹھہری۔ زور نال پڑھو، علی نوں منن والے بیٹھے ہو۔ جدھر بھی دیکھ علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے۔ گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی علی۔ سراں دا قبلہ ہے مکے اندر، سراں دا قبلہ ہے مکے اندر، دلاں دا قبلہ علی علی اے۔ سراں دا قبلہ ہے مکے اندر، دلاں دا قبلہ علی علی اے۔ گواہ مدینے کی ہر گلی اے، جدھر بھی دیکھو علی علی اے۔ بلکہ آ غور کرو، علی پاک دے وقت حاکم نے اک بندے دے ہتھ کٹ دتے، چور سی، ہتھ کٹے اے، اوہنے ہتھ پھڑے ہویا، کٹے ہویا اپنا ہتھ، ٹردا ہوندا اے، نعرہ مار رہیا اے، علی، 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 علی۔ اک قریب ہو کے گیا، کی ہویا، کملا ہو گیا ایں؟ کہیا کیوں؟ کہیا تیرا اوہ ہتھ کٹے، توں نعرے ماریں، کہیا اوہدا احسان اے، احسان اے۔ کہیا کاہدا؟ آقا دا کیا احسان اے، اگر اوہ ہتھ نہ کٹدا، کل قیامت والے دن سزا ملدی۔ اج بہتر ہو گیا، دنیا تے سزا مل گئی، قیامت والے دن بچ گئے آں۔ علی پاک نوں پتہ لگا، آپ نے فرمایا، اوہنوں واپس بلاوو۔ واپس آیا، بازو نال رکھیا، رومال نال بنھ کے کہیا، گھر جا کے کھول لویں، گھر جا کے کھول لویں۔ ہتھ جوڑ کے آہندا، علی، پہلے کٹیا کیوں جے، ہن بنھدے کیوں؟ کیا اودوں میں حاکم ساں، ہن میں علی ہاں۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اودوں میں حاکم ساں، اودوں میں انصاف کیتا، ہن میں علی ہاں، کیونکہ میں مشکل کشا علی ہاں۔ اوہنے گھر جا کے ہتھ کھولیا، بازو نال لگایا اے، بازو نال لگایا، نعرہ مار کے آہندا اے، اساں تے حیدری آں، اساں حیدری رہنا اے، اساں تے حیدری آں، اساں حیدری رہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ لالچ نہ دیو مینوں، لالچ نہ دیو حیدر دی بانہہ دی نوں، سونا کی کرنا، کی کرنا میں چاندی نوں، بس پیر علی ساڈا زیور تے گہنا اے، دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ بلکہ آ سنو سخاوت علی۔ اچی کہہ دیو۔ سبحان اللہ۔ سخاوت علی، جیہڑا آیا خالی نہیں گیا۔ میں کہیا علی ورگا علم کسے دے نہیں، کسے دا نہیں۔ سخاوت انی، ایڈا سخی کوئی نہیں۔ کوفے دا بازار، کوفے دا بازار، میثم ناں اے بندے دا، تمار، تمر دی جمع، تمر کھجوراں نوں کہندے نیں، کھجوراں ویچن والا میثم نام اے، علی دا دیوانہ اے۔ بولو، بولو، علی دا دیوانہ اے۔ ہر ویلے علی، علی، علی کردا رہندا اے۔ علی پاک وی کدی کدی اوہدی دکان تے آ جانا۔ اک دن علی آئے، ملیا، بڑا خوش اے، اج پھر آئے نیں۔ علی محبت نال پچھدے نیں، روٹی کھایا دوپہر دی؟ کہندا جی اج بندہ کوئی نہیں آیا، دکان تے بیٹھا ہوندا، روٹی کھان جاندا۔ کہیا میں آ گیا، میں بہنا، توں جا۔ ہتھ جوڑ کے آہندا، تسی بہوو گے؟ کہیا مینوں کی اے، میں بہنا، توں روٹی کھا آ۔ اوہ روٹی کھان چلا گیا۔ پچھوں اک منگتا آیا، منگتا آیا، اوہنے کہیا، لے بھئی موج لگ گئی، اج علی بیٹھا اے۔ سبحان اللہ۔ اج علی بیٹھا اے، منگن دا سواد آئے گا۔ قریب ہو کے آہندا، علی، کجھ رب دے ناں تے دیو۔ کہیا منگ، کی منگنا اے؟ کہیا کھجوراں دیو۔ کہیا جیہڑیاں لینیاں نیں لے لے۔ کہیا میں ساریاں لینیاں نیں۔ سبحان اللہ۔ میں ساریاں لینیاں نیں۔ فرمایا، کپڑا وچھا، ساریاں ہی چک لے۔ ہن آپ کہندے دکان کسے دی، میں تینوں کیویں دیاں؟ کپڑا وچھیا، گٹھڑی بنھی، کہیا چکی نہیں جاندی۔ آپ چک کے سر تے رکھی، کہیا لے جا۔ میثم آئے، دکان خالی، دکان خالی۔ پیارے علی، کھجوراں وک گئیاں؟ فرمایا، وک گئیاں۔ کیہا، کوئی تکڑی پارٹی آ گئی ہونی، کوئی تھوک دا گاہک آ گیا ہوئے گا، ساریاں لے گیا ہوئے گا۔ میرا بالکل جناب، اکو آیا، لے گیا۔ کس بھا دتیاں جے؟ کیہا، دس دنیا 70 آخرت۔ سبحان اللہ۔ دس دنیا 70 آخرت، اس بھا دتیاں نیں۔ اگوں اوہ منن والا سی، قدمی ہتھ رکھ کے آہندا اے، اوہنوں دیندے او، کجھ مینوں وی دیو۔ اوہنے کھجوراں نہیں پچھیاں، کیہا مینوں وی دیو۔ ایہہ جناب دریا اج رحمت وچ اے، علی دا دریا ٹھاٹھاں پیا ماردا اے رحمت والا۔ کیہا، میثم منگ، منگ، کی منگنا اے؟ کیہا، اک واری سینے نال لاوو۔ اک واری منگنا وی ویکھ، اک واری سینے نال لاوو۔ نبی توں منگ لے، علی توں منگ لے، جے تھوڑ رہ جائے تے فیر آکھیں، نبی توں منگ لے، علی توں منگ لے، جے تھوڑ رہ جائے تے فیر آکھیں۔ انج نہیں، نہیں، زور لا کے پڑھو۔ نبی توں منگ لے، علی توں منگ لے، جے تھوڑ رہ جائے تے فیر آکھیں، نبی توں منگ لے، علی توں منگ لے، جے تھوڑ رہ جائے تے فیر آکھیں، کسے دے در تے صدا کرن دی، کسے دے در تے صدا کرن دی، جے لوڑ رہ جائے تے فیر آکھیں، نبی توں منگ لے، علی توں منگ لے، جے تھوڑ رہ جائے تے فیر آکھیں۔ سینے نال لا کے علی پاک فرمایا، میثم، اگر تینوں کہیا جائے علی چھڈ دے، کی کریں گا؟ اوہنے کہیا، نہیں چھڈنا۔ کیہا، تینوں کہیا جائے علی دا نام نہ لے، پھر کی کریں گا؟ کیہا، علی، پھر وی نہیں۔ کیہا، تینوں دھمکی دتی جائے، جانوں مار دیاں گے، علی دا ناں نہ لے، کیہا، کوئی پرواہ نہیں۔ کیہا، میثم، تینوں سولی چاڑھ دتا جائے۔ اوہنے کہیا، پرواہ فیر وی کوئی نہیں، پرواہ فیر وی کوئی نہیں۔ بلکہ جیہڑے ساتھی گئے نیں، مینوں اوہناں نے واقعہ سنایا جو میں بیان کر، کہندے نیں کوفہ دے وچ مسجد علی، اوہدے وچ اج وی میثم دا مزار موجود، اوہدے اتے تحریر لکھی آئی اے۔ علی پاک فرمایا، میثم، پھر گھبراویں نہ، اوہ کھجور دا بوٹا ویکھ۔ جی علی۔ کیہا، توں میرا نام لینا اے، لوکاں تینوں اس کھجور دے بوٹے نال بنھنا اے۔ میثم، گھبراویں نہ، توں میرا نام لینا اے، لوکاں تینوں پھانسی دینا اے۔ میثم، گھبراویں نہ، میثم، گھبراویں نہ۔ بعد چ اک اموی خلیفہ آیا، اوہنے پھر جناب میثم نوں پھانسی دتی اسے کھجور دے درخت دے نال۔ ایہہ سب کجھ میثم دے مزار دے اتے تحریر ہویا اے کہ سب کجھ مولا علی پہلے فرما چکے سن، لیکن مولا علی دی سخاوت، سبحان اللہ، جو وی آیا۔ علماء لکھدے نیں کہ اپنا آپ آ رہے سن، غلام قمبر، غلام نال سی، اک سوالی کھڑا، اوہنے کہیا، علی، راہ مولا اک روٹی تے دے۔ آپ فرمان لگے غلام قمبر نوں، غلام قمبر، ایہنوں اک روٹی دے دے۔ اوہنے کہیا، حضور، روٹی پہلے اونٹ تے آ۔ فرمایا، پہلاں اونٹ ای دے دے، پہلاں اونٹ دے دے۔ اوہنے کہیا، حضور، پہلاں اونٹ دے دئیے، مگر اگے لگ کے اونٹ ٹردا کوئی نہیں۔ 70 اونٹاں دی مولا علی دی قطار سی۔ فرمایا، غلام قمبر، گھبراؤندا کیوں پیا؟ ساری قطار دے دے، ساری قطار دے دے۔ صدقہ علی دا، منگے جو رب کولوں، اللہ پاک اس دے کم سوار دیندا۔ روٹی منگے فقیر جو علی کولوں، علی اونٹاں دی اوہنوں قطار۔ جان طوفاناں دے رخ فوراً نعرہ حیدری جدوں کوئی مار دیندا، اجمل توڑ دیندا سنگل قیدیاں دے، علی ڈبیاں بیڑیاں تار۔ نعرہ حیدری، نگر نگر، گلی گلی۔ علی علی۔ ذرا غور کرو۔ علی بھر دیندا پلے منگدیاں دے۔ علی آئے سوالی نوں ٹالدا نہیں، مولا علی سرکار دے منکراں نوں اللہ حق دی راہ وکھالدا نہیں۔ نبی پاک دا پاک فرمان سن لو، کوئی مرد وی علی دے نال دا نہیں، منکر علی دے ہوندے نیں۔ او اجمل ایتھے نہاندا جنہاں وچ خون حلال دا نہیں۔ مولا علی، علی، میرے نبی نے پھر مکا دتی گل، فرمایا، لوکو، جس دا میں مولا، اس دا علی مولا۔ جس دا میں مولا، اس دا علی مولا۔ علی مولا۔ خیبر دی مشہور واقعہ، مرحب آیا نا سامنے۔ مرحب۔ مختلف روایتاں نیں، 1000 بندے دی، 2000 بندے دی، 4000 بندے دی طاقت رکھن والا بندہ سی۔ سامنے آیا نا، بڑا آکڑ کے۔ ایدھروں مولا علی نکلے۔ اچی کہہ دیو۔ کہن لگا، میرا نام مرحب اے، میرا نام مرحب اے۔ علی پاک نے نہیں آکھیا بس اسیں فقیر لوک ہونے آں، عاجز لوک ہونے آں، نہ۔ علی پاک نے کہیا، سن، میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے۔ حیدر دا معنی ہوندا شیر۔ کہیا، میری ماں نے میرا نام حیدر رکھیا ہے۔ کہیا، وار کر۔ کہیا، مسلمان پہلے وار نہیں کردا، توں کر۔ مرحب اینی جان دے وچ سی، تاریخ دیاں کتاباں چ آندے، اوہنے پہلے وار کیتا، اپنے ڈھال تے ڈکیا۔ ڈھال دو ٹکڑے ہو گئی، علی پاک گٹیاں تک زمین وچ چلے گئے۔ علی پاک نے خیبر دے قلعے دا دروازہ چکیا، ڈھال بنائی، تلوار ماری، اوہنوں چیردی، گھوڑا چیردی زمین تک تلوار چلی گئی۔ تاریخ لکھدی ہے، جسے علی پاک نے دروازہ پرے سٹ دتا نا، جیہڑے ڈھال بنائے، 40 صحابہ لگے رہے اوہنوں چک کے سائیڈ تے کرن نوں، دروازہ نہ ہلیا، دروازہ نہ ہلیا۔ علی پاک نے کلیاں چک کے ڈھال بنا لئی۔ عید دا دن ہے، سنو، علی پاک دی محبت رسول اور نبی نال عشق۔ عید دا دن ہے، علی پاک سکی روٹی چبدے پئے نیں، چبی نہیں پئی جاندی۔ پھر منہ بند، پھر زور نال۔ اک غلام کول بیٹھا، ہتھ جوڑ کے آہندا اے، علی، سمجھ نہیں آئی۔ کدی 40 بندے بوہا نہ ہلا سکن، توں اک ہتھ چک کے ڈھال بنا لویں، کدی سکی روٹی نہیں پئی چبی جاندی۔ علی پاک نے جواب دتا، کہیا، ایہہ طاقت میری ہے، جس نال روٹی پیا کھانا، ایہہ طاقت میری ہے۔ تے کہیا اوہ طاقت میری نہیں سی، نگاہ مصطفیٰ دا کمال سی۔ میرے نبی نے کہیا سی، کل جھنڈا اوہنوں دینا ہے جیہدے کول خیبر فتح ہونا ہے۔ ایہہ نہیں کہیا میں دلیر ہاں، ایہہ نہیں کہیا میری طاقت سی، کہیا نہیں، ایہہ طاقت میری اپنی ہے، اوہ طاقت۔ اور علی پاک نے کہیا، میری دشمنی وی رب رسول واسطے، میری دوستی وی رب رسول واسطے۔ حالت جنگ ہے، ذرا غور کرو، حالت جنگ ہے تے آپ کافر دے اُتے بہہ گئے، مار رہے نیں۔ ماردیاں ماردیاں اوہنے آپ دے چہرے تے تھک دتا، آپ نے چھڈ دتا کہ جا چلا جا، جا چلا جا۔ روکیا دا، علی، میں تے چہرے تے تاں تھکیا، چھیتی نال مینوں ماریں گا، کم مکائیں گا، اس طرح اذیت ہو رہی سی، توں مینوں چھڈیا کیوں ہے؟ علی پاک نے جواب دتا کہ میں لڑدا رب رسول واسطے ہاں، توں میرے چہرے تے تھکیا، ہن مینوں ذاتی غصہ آ گیا، میں اپنی ذات لئی نہیں لڑدا۔ عارفاں دے سلطان فرماندے نیں، آپ نے عقیدہ بیان کیتا کہ او جیوندیاں عمر ہیرے نہ ہووے۔ تاں دیسی فقیرا ہے بھئیے۔ جے کوئی سٹے ہے کوڑا روڑا، تے وانگ اروڑی ہے سہیے۔ جے کوئی دیوے گالاں میہنے، تے اس نوں جی جی اے کہیے۔ او قادر دے ہتھ ڈور اساڈی باہو، جیوں رکھے تیوں رہیے۔ میرے نبی نے فرمایا، لوکو، جس دا میں مولا، اس دا علی مولا۔ جس دا میں مولا، اس دا مولا۔ دے بہت سارے معنی نیں۔ مولا دا معنی مددگار وی ہے، مولا دا معنی آقا وی ہے، بہت سارے معنی نیں۔ سرکار نے فرمایا، جس دا میں مولا، اس دا، پھر بولو، جس دا میں مولا، اس دا علی مولا۔ جس دا میں مولا، اس دا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ اٹھے وقت حاکم، جان لگے، اک بندہ آ گیا فیصلہ کراؤن لئی۔ بڑی محبت نال سنو بات۔ آپ فرماندے، علی فیصلہ کریں، میں چلیا، مینوں کم ہے۔ آپ دا قد مبارک چھوٹا، غور نال ویکھ کے آہدا ہے، آ فیصلہ کرے گا۔ عمر فاروق نے گریبان وچوں پھڑ کے کھچ کے کہیا، کی کہیا ای؟ تینوں پتہ ہے کون ہے؟ ایہہ میرا وی مولا ہے، تیرا وی مولا۔ عمر فاروق نے دسیا، لوکو، میں علی نوں اپنا مولا مندا، میں علی نوں اپنا مولا مندا۔ اللہ کا جو شیر ہے، ولیوں کا ولی ہے۔ اللہ کا جو شیر ہے، وہ ولیوں کا ولی ہے۔ وہ میرا مولا علی، وہ میرا مولا علی، مولا علی، مولا علی ہے۔ وہ میرا مولا علی، مولا علی، مولا علی ہے۔ وہ میرا مولا علی، مولا علی، مولا علی ہے۔ وہ میرا مولا علی، مولا علی ہے۔ وہ میرا مولا۔ ساڈے لوک کہندے نیں، علی علی نہ کہو، شیعہ ہو جاؤ۔ یاد رکھو، سنی دا تاں ذکر ہی علی علی ہے۔ سنی دا تاں ذکر ہی، بلکہ کہنا دما دم علی علی کہو، دما دم علی علی کہو، دما دم علی کہو، دما دم علی علی کہو، دما دم۔ ڈرو نہیں، ڈرو نہیں، فتویٰ آیا میرے تے آؤنا ہے۔ فتویٰ آیا میرے تے آؤنا ہے کہ قاری نذیر شیعہ ہو گیا، فتویٰ میرے تے آؤنا، تہاڈے تے نہیں۔ پڑھو، دما دم علی علی کہو، تیرے دکھ مک جان گے۔ دما دم علی علی کہو، تیرے دکھ، غماں دے پہاڑ توں ڈیرا چک جان گے۔ دما دم علی کہو، تیرے دکھ مک جان گے۔ دما دم علی علی کہو، تیرے صحابہ وی علی علی کردے سن۔ صحابہ کہندے نیں، اساں چیک کرنا ہوندا سی مومن کون اے، منافق کون اے۔ اسی ذکر علی کردے ساں، پتہ لگ جاندا اے، آ مومن اے، آ منافق اے۔ دماں دم علی کہو تیرے دکھ جان گے، دماں دم علی علی کہو۔ کیڈا سوہنا علی اے، ویر رسول دا۔ آخری شعر پیا پڑھنا، ٹائم ہو گیا۔ کیڈا سوہنا علی اے، ویر رسول دا، بابا حسنین دا تے شوہر بتول دا۔ کیڈا سوہنا علی اے، ویر رسول دا، کیڈا سوہنا اے ویر، بابا حسنین دا تے شوہر بتول دا۔ علی نوں مٹاؤن والے، علی نوں مٹاؤن والے آپے مٹ جان گے۔ علی نوں مٹاؤن والے آپے مٹ جان گے۔ دماں دم علی علی کہو تیرے دکھ جان گے۔ علی علی کہو تیرے دکھ جان گے۔ علی علی کہو تیرے۔ غماں دے پہاڑ دے راہ جھک جان گے دماں دم۔ اللہ کریم مولا علی دی شان سمجھن توفیق عطا فرمائے۔ وما علینا۔